میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ حاضر ہویاں، عرض کر لگیاں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، میری ماں مشرکہ بتاں دی پوجا کر دیے، یا رسول اللہ وہ میرے کولے آئی ہے، یا رسول اللہ دسو میں وہ دے نال کیویں دا سلوک کراں، کیویں دا برتاؤ کراں، قربان جاواں ماں مشرکہ اے صحابیہ آ کے پوچھ دیے پئی، حضرت ابو بکر صدیق دی بیٹی آ کے بھی پوچھ دیے، یا رسول اللہ اے ماں بتاں دی پوجا کرن والی ہے، یا رسول اللہ آ گئی ہے، انہوں میری خدمت دی لوڑ لیے، یا رسول اللہ دسو میں او دے نال کیویں دا سلوک کراں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پاویں تیری ماں مشرکہ ہے لیکن اپنی ماں دے نال برا سلوک نہیں کرنا، بلکہ انہوں جے تیری خدمت دی لوڑ ہے تیرے تے فرض ہے اپنی مشرکہ ماں دی بھی تو خدمت دے وچ کوئی فرق نہیں ہون دینا۔ ماں مشرکہ ہے تاں بھی تو خدمت وچ فرق نہیں ہون دینا، او دا شرک او دے نال، او دا عمل او دے نال، لیکن تو خدمت نہیں چھڈنی۔ تو جے ماں باپ مشرک ہون تے انہاں دی خدمت نہیں چھڈنی تے جے ماں باپ مومن ہون تے انہاں نوں جڑا دھکے مارے۔ اللہ اکبر کبیرہ، پڑھ کے دیکھو حدیث دیاں کتاباں، میرے آقا علیہ السلام نے او اعمال بیان فرمائے جنہ عملاں نوں کرن دے نال بندے دی عمر ود جاندی ہے، انہاں عملاں دے وچوں میرے آقا علیہ السلام نے فرمایا ایک عمل جدے کرن دے نال بندے دی عمر ود جاندی ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا او ماں باپ دی خدمت ہے، جیڑا ماں باپ دی خدمت کرے گا، ماں باپ دے نال اچھا سلوک کرے گا، اللہ رب العزت ودی عمر دے وچ اضافہ فرما دے گا۔ اللہ